ایہدے ول ویکھ کے اک واری ہسنا جے۔ السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او؟ میں تہاڈا بھرا اپنا دیسی بٹ، نال زیب صاحب ہوری۔ زیب صاحب اج کر لئی اے چھٹی، کیونکہ بارش بن گئی اے۔ آہ تسی ویکھ سکدے او تے بہانہ بڑا ساڈے کول اے۔ تے اج اسی جا رہے آں اپنے پنڈ دے باغ دے وچ۔ کیہڑا باغ اے؟ امروداں دا باغ، ٹھیک اے۔ اج جا کے امرود لاہنے نیں، تہانوں لاہ کے نال کھاؤں پیاں دے۔ انمان طارق گھروں چھٹی نہیں پئی لبھدی۔ ہاں۔ تے میرا دل اے چلیے یار، جھٹ پھر ٹر آویے۔ چاچے ہوری آ گئے نیں پچھے، سبزی سبزی لائی اے چاچے ہوراں۔ ہور چاچا جی ٹھیک ٹھاک او؟ تے میرا دل اے ہن ایہنے چول ماری اے کوئی۔ کوئی۔ ہاں۔ تے اسی ہن جا رہے آں، ٹھیک اے، ساڈی لاری بالکل تیار اے۔ حساب لا لئیں، موٹر سائیکل میرا اے۔ ہاں۔ بھلکے جیہڑی گڈی ٹارزن کھلوائی اے نا، صحیح کوئی نہیں کرنی۔ ٹھیک اے بھائی، اسی جا رہے آں امروداں دے باغ چ۔ بھا طارق اگے پیا ہوندا سامنے، تما چک کے۔ بھا طارق، امرود کھانے نیں؟ امرود۔ کیہڑا، وڈا کہ نکا؟ جیہڑا دل ای لے آویں۔ ٹھیک بات ہے۔ تو یار، یہ ہمارے پنڈ کا ماحول بنا ہوا ہے، بارش بڑی ہوئی ہے، بڑے چس کا ماحول بنا ہوا ہے۔ تو یار، یہ ہاشمی دوا خانہ اوپن ہوا ہے، حکیم عبداللہ ہاشمی نے کھولا ہے۔ جمعہ، ہفتہ، اتوار، ٹھیک ہے، رات 10 بجے تک، ٹھیک ہے، مغرب توں 10 بجے تک تسی آ سکدے او۔ تشریف لانا تاں فون پر پہلے کال کر لو۔ باقی تہانوں جا کے اسی ہن باغ وکھانے آں۔ ساڈے پنڈ دے بندے باغ وچ پھڑی گئی۔ کنٹرول۔ آہ ساڈے پنڈ دا کٹا کھلوتیا میرا بھرا۔ غضب بے عزتی۔ تے اسی ہن جا رہے آں۔ السلام علیکم بھائی صاحب۔ بھائی، وہ بائیک والی دکان پر دھیان دیں۔ کہ گائز، ابھی ہم جا رہے ہیں، امروداں کے باغ کے اندر جا رہے ہیں، ادھر سے امرود کھانے جا رہے ہیں۔ اور یہ بندوں کا حال دیکھ لیں، ادھر ٹھنڈ سے وہ شش شش کر رہے ہیں۔ تو ٹھنڈ بہت زیادہ بنی ہوئی ہے۔ ایک دن دھپ چڑھی تھی، تو دھپ چڑھ کے اس نے سارا کام سیدھا کیا اور ساتھ میں پھر جو ہے نا، بدل بن گئے۔ تے ماشاءاللہ تسی ویکھ سکدے او، ایہدے ول ویکھ کے اک واری ہسنا جے۔ ابے بڑے بھی ہنسدے رہے۔ تو ابھی ہم جا رہے ہیں امرود کھانے کے لیے۔ زیب صاحب آؤ بیٹھو۔ تو ہم نے یہ کلچ لیور، گیئر لیور سا، تو اس کو نہیں ٹھیک کروایا۔ یہ ٹھیک ہے۔ ٹھیک ہے تو یار، یہ ٹھیک ہے، اس کی ہمیں ضرورت نہیں پڑتی۔ ابھی ہم جا رہے ہیں، ٹھیک ہے، ابھی آپ کو جا کے ادھر ملتے ہیں۔ یہ کاکا بھائی جا رہے ہیں، تو اوکے، اسی چلنے آں یار۔ ماشاءاللہ، ہمارے گاؤں کا روڈ ہے یہ، آپ دیکھ سکتے ہیں، اجکے لگ رہے ہیں اور ہمارا موٹر سائیکل جواب دے رہا ہے۔ جناب، راستے وچ میرے یار ہوری ملے نیں تے حیدر صاحب ہوری۔ میں آکھیا حیدر صاحب ہوراں نوں مل لویے، واہوا عرصہ ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صحت کیسی؟ ہور صحت طبیعت بالکل موجاں چ۔ کم کاج؟ دعاواں تہاڈیاں۔ جا واہ جی واہ، میرے کلاس فیلو نیں حیدر صاحب ہوری، ماشاءاللہ انہاں ہن اپنی دکان بنائی اے، مہم بنایا اے۔ تے اسی تے لنگھدے ہاں، اوہ باغ والے چلے ہاں تہاڈے ول۔ اچھا۔ میں کہیا لالچ مل جاویے نال۔ تے آہ ویکھو جی، کوٹ قطب الدین دے وچ انہاں رکھیا حمام the system. باقی کی ہن فیر جزاک اللہ یار، چاہ پانی بس ہن امرود کھان چلے آں اسی کل، چاہ پانی سارا کجھ چھڈ چھڑیا۔ جناب، سر آئے آ پہلے پہلے۔ تسی نظارہ کرو کنکاں دا، ماشاءاللہ۔ پنڈ دیاں فصلاں، کنک یار، گندم دی فصل ہوندی اے۔ کنک آہندے نیں پنجابی دے وچ، ٹھیک اے، گندم دی فصل۔ ایہہ فصل لگی ہے۔ ایک یہ ہے نال پراں کماد ہے، اس کو اردو میں بولتے ہیں گنے کی فصل۔ نال ہی یار، آ باغ آ گیا امروداں دا۔ ماشاءاللہ، پیا۔ سامنے کتے کھلوتے ہیں، انہوں نے ہمارا سواگت۔ ایہہ کبوتر رکھے نیں ڈیرے تے، ایہہ ککڑ ہے۔ باقی تہانوں جا کے وکھانے آں امروداں دے باغ دے وچ امرود کھوہنے آں، چس چُس کرانے آں تہانوں۔ زیب صاحب ہوری آ گئے نیں، فصل ویکھن گئے ہن، ویکھ آئے فصل۔ تے ہن اسیں چلے آں باغ دی طرف، باقی تہانوں ہن اوتھے جا کے وکھانے۔ جناب، پہلاں اجازت لئی دی ہے نا باغ والیاں دے کولوں۔ ساڈا باغ نہیں ہے، کسے دا باغ ہے۔ زیب صاحب ہوری اجازت لے لئی نیں۔ ایہہ فصل لگی ہے۔ ماشاءاللہ یار، سبزہ چیک کرو، سرسوں وی وچ لگے آ۔ آہ بھائی ہوری پٹھے کتر رہے نیں، انہوں نے مجھوں کو ڈالنے ہیں، ٹھیک ہے۔ تو نال انہاں میوزک لائے آ، پورے سرور دے وچ آ کے پٹھے پئے وڈھدے نیں۔ بھائی ہوری مل رہے نیں، پیار محبت ہے نا۔ جناب، فائنلی اساں اجازت لے لئی ہے بھائی ہوراں کولوں۔ تے تہانوں ہن امرود تھوڑے تھوڑے چیک کروانے، نال اسیں آپوں کراں گے، تسیں ویکھیا جے تہانوں۔ جناب، آ گئے اسیں امروداں دے باغ دے وچ۔ ماشاءاللہ، تسیں ایہہ درخت ویکھو، امروداں نال فل بھریتے پئے جے۔ چیک کرو، اوئے ہوئے، ایدھر تے چھوٹے نیں، ایہہ ماشاءاللہ وڈے لگے نیں امرود۔ تسیں ویکھو، اوئے ہوئے ہوئے، امرود جیہڑے نا زیب، ڈھیر ای قسماں دے لگے نیں۔ ایہہ چیک کرو بھا جی، ماشاءاللہ، بڑی بڑی سستے نیں۔ ایہہ جے پنڈاں دا ماحول، اجازت لو تے کھاؤ، تے شہر پیسے نہیں دین ہوندے۔ اوہ امرود بھا جی دن رات توں چس نال تے گل کری۔ ایہہ جیہڑا نظر آؤندا۔ جی، ایہہ جیہڑا بلبل۔ بلبل پتہ جے تساں جناب، ایہہ گل سنی ہووے دی کہ بلبل جیہڑا ہمیشہ اوہی امرود کھاندی ہے جیہڑا مٹھا بڑا ہوندا ہے، ٹھیک ہے۔ باقی ہن لگو۔ ایہہ باغ دا اندرونی ماحول چیک کرو۔ ایہہ جے پنڈاں دا ماحول۔ مزہ آ گیا یار۔ چس نہ آئی تے پیسے بھاویں انہاں نوں واپس کر۔ آلنے۔ اوہ۔ ہے نا چس؟ بالکل۔ سچی گل ہو گئی نا، جیہڑا بلبل کھادے آ مٹھا ہی ہوندا۔ ماشاءاللہ یار۔ چیک کرو یار، ہتھ لاندے گئے تے دانا ہتھ دے وچ آ گیا۔ بھائی، یہ بھی دیکھنا، وہ نیچے ساتھ والا یہ۔ واہ۔ اپنے واسطے امرود اساں یار لاہ لئے نیں، ہور چار پنج لینے آں تے نال لینے آں نیمبو۔ تے مسالہ سال ریڈی لیاندے آ۔ پورا VIP ماحول بنا کے جیہڑا نا کھانے آں۔ ماشاءاللہ۔ دو بڑے نیں۔ ایک اور لے لیں اس طرف سے، وہ آگے بڑے لگے ہوئے ہیں نیمبو۔ جناب، امرود بڑے نیں کہ زیب صاحب بول رہے ہیں؟ بڑے ہیں، میں تو کہتا ہوں۔ بڑے۔ تین چار میرے پاس بھی ہیں نا، وہ دیکھ، وہ دو لگے ہوئے ہیں۔ جناب، اسیں لے لئے نیں امرود، ہن گھر جا کے کٹ کے کھاواں گے۔ گھر دی طرف اسیں جا رہے واپس، ٹھیک ہے۔ A few moments later. تے جناب، امرود شرود کھا کے آ گئے آں گھر، کپڑے شپڑے چینج کیتے نیں تے میں تے ہن زیب چلنے آں دوبارہ یار گنا چوپن۔ کیوں نا کہ یار روٹی کھان توں بعد، ادھے گھنٹے توں بعد جیہڑا نا گنا چوپن دی چس ہی وکھری ہے۔ تے چل جھوٹا۔ تے میں تے زیب چلنے آں ہن گنا چوپن۔ جی۔ تے نال زیب نے گھر والیاں واسطے لیاؤنی ہے پالک، تے اوہ وی کم ساڈا ہو جائے گا۔ آؤ چلیے۔ تو گائز، ابھی ہم آئے ہیں گنا پٹ کے چوپنے کے لیے۔ تو یہ حسنین جو ہے نا بھائی، گنا پٹ رہے ہیں، یہ دیکھ رہے ہو آپ۔ تو ترے کرنے نیں، ترے۔ ترے گنے پٹنے ہیں ہم نے۔ تو باقی زیب بھائی کو پتہ نہیں کون سا پنگا پڑا ہے ان کو، پتہ نہیں کون سا۔ زیب بھائی، کیا لے رہے ہیں ادھر سے؟ کیا لے رہے ہو؟ پالک۔ زیب بھائی پالک لے رہے نیں۔ آہ ویکھو تسیں، آہ بھائی ہوری داتری پکڑ کے آ گئے نیں۔ بھائی جان، تسیں کی کرن لگے ہو؟ یہ بندے پاٹھے وڈھنے لگے ہیں۔ کس کے لیے؟ ڈنگراں لئی۔ ماشاءاللہ، منڈا ہے پورا ہیرو ہے، تسیں ویکھ سکدے ہو۔ ڈنگراں واسطے پاٹھے وڈھن لگے نیں بھائی ہوری۔ ایہہ زیب بھائی نے تھوم لایا ہے، یہ پالک پٹ رہا ہے۔ فریش مال۔ اج گھر ساگ پکنا ہے؟ نہیں۔ پکوڑے؟ ہاں جی، آج پکوڑوں کا پروگرام ہے، انشاءاللہ پکوڑے کھائیں گے ہم جا کے آج۔ یہ حسنین بھائی نے گنے پوٹ کے لے آئے ہیں۔ یہ موڈھا کماد ہے نا؟ جی ہاں۔ یہ موڈھا کماد یار اسے کہتے ہیں جو پرانا کماد ہوتا ہے نا۔ ودھیا ودھیا۔ بھائی یار، کٹنگ بڑی سوہنی کرائی ہے۔ ہاں، ہاشم ریز نوں کال کرو نا، میں کو پالک اینی کوئی نہیں، میتھی راجے میتھی لے۔ چلو کرنے آں کال۔ باقی ہن گائز گنا لین دا مڑے نیں تے میں اپنے حصے دا گنا ویکھ لاں۔ ایہہ میں گنا لے لیا چوپن واسطے، ایہہ چوپ رہے نیں۔ باقی ہن تسیں یار گاؤں دا ماحول چیک کرو یار، اج بارش ہوئی ہے بڑی تے ماشاءاللہ تسیں چیک کرو کڈی ابے جلدی بول، کل صبح پنویل نکلنا۔ صفائی نظر آ رہی ہے فضا دے وچ۔ بھائی جان، ایہہ پنڈاں دا ماحول ہے، جس ٹائم آؤ گنے چوپو، امرود کھاؤ۔ اسیں صبح اج امرود کھان گئے ساں۔ باقی جس بندے نے گنا چوپنا ہووے، پالک یا میتھرے یا تھوم شوم لینا ہووے، دسیا، ساڈے نال رابطہ کریا جے۔ اسیں جیہڑے اپنے سبسکرائبر نیں نا، یوٹیوب the family وچ جیہڑے وی جنے وی بندے ہین نا، اوہناں نوں فری دیواں گے۔ گنے، پالک، تھوم، میتھرے، پٹھے۔ باقی تسیں چیک کرو ماحول۔ ہن چلیے زیب صاحب۔ تمہیں ویڈیو پسند آئی تو لائک مارو یار۔ مجھے نہیں پتا، مجھے 2 ملین لائکس چاہیے، کیسے نہ کیسے کر کے مجھے چاہیے۔ اتنا جلا میں کبھی نہیں ہوں گا اپنی پوری زندگی میں جتنا اس میں جلا ہوں۔ مجھے چاہیے ہی چاہیے۔ تو لائک مارو، اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو۔ وہ جو لال والا بٹن ہے اس پہ بھوت پھینک کے مارو یا پھر موم بتی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ اب میں بھی جا رہا ہوں، مجھے پیسوں کے پیچھے بھاگنا ہے۔ بائے۔